بڑی عظیم ذات. اور ایک گل ذہن چ رکھیا کرو، جڈی شخصیت بڑی ہوئے نا او دا حوصلہ بھی اوڈا وڈا ہی ہوندا ہے. جتنی شخصیت بڑی ہوئے اگر او دا حوصلہ چھوٹا ہوئے تے لوگ آندے نے جناب ایڈا وڈا تہاڈا نام ہے، ایڈے وڈے تسی علاقے دے سردار ہو، لیڈر ہو، وڈیرے ہو، چودھری ہو، ایم پی اے ہو، ایم این اے ہو، تے جناب تہاڈا حوصلہ بڑا چھوٹا ہے. وڈے لوکاں دے حوصلے بھی میں پنجابی بولن دیا، میں کیڑا فارسی گفتگو کر رہا. وڈے لوکاں دے حوصلے بھی وڈے ہی ہوندے نے، اور میرے رب نالوں وڈا تے ہے ہی کوئی نہیں جدی تعریف ہی اے وے اللہ اکبر. جس مالک دی تعریف اے وے اللہ بہت بڑا نہیں، بہت بڑے دمانا تے اے وے اے دے نالوں کسے موقع تے کسے نہ کسے انداز نال کوئی دوسرا بھی وڈا ہو سکدا. اللہ اکبر، اللہ بہت بڑا نہیں بلکہ اللہ اکبر، اللہ سب نالوں بڑا ہے. بہت بڑے تو دے بندہ کہہ سکتا ہے اے بڑا، اے او دے نالوں بڑا، اے اس تو بھی بہت بڑا. میرے رب دی تعریف اے وے، میرے رب دی صفت اے وے اللہ اکبر، اللہ سب نالوں بڑا. سبحان اللہ. اور ایڈا وڈا جڈا آپ بڑا میرے رب دا اونا حوصلہ بھی بڑا ہے. آندے نے سیدنا جناب خلیل اللہ علیہ السلام آپ دے سامنے اللہ ذوالجلال نے ایک سارا نظام کائنات سامنے وخا دیتا. تے جناب خلیل سلام عرض کر دینے اللہ اے تیرا دیتا کھا کے ظالم شراباں پیندہ پیا، اے تیرا دیتا کھا کے تیرے نال شرک کر دے پیا، اے دیتا کھا کے تیریاں نافرمانیاں کر دے پیا. اللہ کو بھی تباہ کر دے، انہوں بھی کر دے، تباہ کر دے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے خلیل ایک واری ویکھے ہی تے ایڈا جذباتی ہو گیا، میرا بھی تے حوصلہ ہے نا، اے میں انہاں کھانو بھی دینا، اے شرک کر دا، اے پھر بھی میں کائنات دا رب انہاں کھانو عطا کرنا وا، میں پینو بھی عطا کرنا وا، میں بھی عطا کر. بعضوں کہا اللہ ذوالجلال اپنے پیارے نالوں اپنے دشمنانوں بہتا عطا فرما اور زیادہ کرم نوازیاں اور زیادہ مہربانیاں فرما دیندے نے. اس واسطے اللہ ذوالجلال ولی کرام دی ذات سب نالوں بڑی ذات ہے، او دا حوصلہ بھی اوڈا وڈا ہے. گناہگار غریب اور جدو اپنے مالک دے سامنے جا کے ترلا کر دے، میں آنا ایک منٹ اندر رب من جاندے نے اپنی اکھ وچوں ایک آنسو دا قطرہ بہا دے. رب العالمین فرماندے نے جس جہنم دے انگار او پتھر بنا دیتے نے، جس جہنم نو دریاواں دا پانی خشک نہیں کر سکدا، جس جہنم نو سمندران دا پانی اونا تے پا دئیے، جہنم دا پانی جہنم دی گرمی تے پتھر نے اونا نو سمندران دا پانی بھی نہیں بجھا سکدا. اس جہنم دے انگارے انو اساں بجھانا ہوئے تے کس طرح مایا ایک قطرہ آنکھ وچوں بہا کے وخا دے، میں تیرا جہنم ٹھنڈا کر چھڑاں گا. ایک رو کے قطرہ
اپنی اکھ وچوں آنسو بہا کے میرے سامنے وخا دے، میں کائنات دا رب وعدہ کرنا۔ اور قرآن نے ایک مقام تے نا اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے الا من تابا وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ وکان اللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے میرے بندے آ جا میرے دروازے تے، میرے در تے آ کے اپنے گناہاں دیاں پنڈا لے آ کے رکھ دے، اپنیاں خطاواں اپنیاں غلطیاں لے آ کے میرے سامنے رکھ دے، اور آ کے سچے دل نال استغفار کر لے، سچے دل نال کر لے، سچے دل نال آنسو بہا لے، اللہ پھیرے گناہ معاف ہو جان گے۔ فرمایا کملا ہویا وڈے لوکاں دیاں گلاں وی، او بولو وڈے لوکاں دیاں گلاں وی وڈیاں ہوندیاں نے، اللہ پھیرے گناہ معاف ہو جان گے۔ فرمایا تو نیرے معافیاں دی گل کرنا پیا، میں رب ہو کے کہہ رہا ہوں فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ 10 سالاں دے 20 سالاں دے 50 سالاں دے 60 70 سالاں دے جننے گناہ لے کے آیا تے سچے دل نال مینوں منا لے، میں تیرے ساری زندگی دے گناہاں نو وی نیکیاں بنا کے تیرے نام اعمال چ درج کر دیتا ہے۔ سبحان اللہ، ایڈی جلدی اللہ ذوالجلال والاکرام دی ذات من جاندی ہے۔ تو میں عرض کر رہا ہوں دیکھنا اے وے رمضان المبارک دے اندر کہ آسی اپنے خالق نو مالک نو منا سکے کہ نہیں۔ اور ذرا قرآن دے الفاظ تے غور کرے آدے، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ تنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ ایمان والیو اپنے آپ کو مومن کہلانے والوں، پہلی گل اے وے اتقوا اللہ، اپنے کولوں ڈر جاؤ، اپنے خالق کولوں ڈر جاؤ۔ ہن تقوی دیاں جیڑیاں نے نا، تقوی دے دو بنائے جا سکتے نے۔ ایک پہلا مرحلہ اے وے اللہ کولوں ڈریا جائے، نیکی کیتی جائے تے گناہ کولوں بچیا جائے۔ پہلا مرحلہ نیکی کیتی جائے، اللہ کولوں ڈریا جائے تے گناہ دی معافی منگی جائے۔ تے دوسرا مرحلہ جیڑا وہ اے وے کہ اپنے نفس دا محاسبہ کیتا جائے۔ پروانیوں قرآن دیو اپنے نفس دا محاسبہ کیتا جائے، ویکھیا جائے میں ہن تک فائدہ اٹھایا کہ نقصان اٹھایا۔ اور میں رب دا ایک عرض کرنا چاہنا، ہر شاید جو محاسبہ کرنا حساب کرنا ہے نا، صبح تو لے کے شام تک دکان تے بیٹھنا حساب کرنا، مینوں دکان چو اج گھاٹا پیا کہ نفع آیا۔ صبح تو لے کے شام تک کارخانے دے اندر بیٹھنا، فیکٹری دے اندر بیٹھنا، اپنے ملازم تے منشی نو بلانا، صبح تو لے کے شام تک آمدن کنی ہوئی ہے، صبح تو لے کے شام تک منافع آیا کہ گھاٹا پہ آئے۔ ہور تے ہور جیڑا بندہ دکان تے مرچاں ویچن دیا
ਵੇਚਣ ਡਿਆ, ਨਮਕ ਵੇਚਣ ਡਿਆ, 20-50 ਰੁਪਏ ਦੇ ਬਿਸਕੁਟ ਦਾ ਪੈਕਟ ਵੇਚਣ ਡਿਆ। ਉਹ ਸ਼ਾਮ ਨੂੰ ਹਿਸਾਬ ਕਰਦਾ ਮੈਨੂੰ ਨਫਾ ਆਇਆ ਕਿ ਨੁਕਸਾਨ ਆਇਆ। ਔਰ ਯਾਰ ਕਦੀ ਆਪਣੇ ਆਪ ਵਾਸਤੇ ਵੀ ਆਪਣਾ ਵੀ ਹਿਸਾਬ ਕਰੀਏ। ਕਦੀ ਰੱਬ ਨੇ ਮੈਨੂੰ ਤੌਫੀਕ ਦਿੱਤੀ ਹੋਏ, ਕਦੀ ਰੱਬ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਤੌਫੀਕ अता फरमा। जे ते रब दी तौफीक है मुहासबा करने वेने मैं सुबह तो लैके शाम तक गलतियां किन्नियां कीतियां ने कीते ने, नेकियां किन्नियां कीतियां ने, ते अल्हम्दुलिल्लाह अल्लाह दा शुक्र अदा करो। जे ये आदत नहीं ते फिर कोशिश करिए अपना भी हिसाब करिए, अपना मुहासबा करिए। और चलो जे रोजाना दी बुनियाद ते नहीं ते जुमे तो जुमे तक दा ही मुहासबा कर लो। मैं एक और बंदे नु हर एक नु पता है मैं किन्ने को पानी चा, मेरे को नेकियां किन्नियां ने, मेरे को गुनाह किन्ने। अल्लाह ओदे तो चश्म पोशी कर जाते अलहदा बात। रोजाना दी बुनियाद ते मुहासबा करिए। अज मैं नमाज़ां किन्नियां छड़ियां ने, रोजाना दी बुनियाद ते मुहासबा करिए। अज मैं किसे माड़े दा कि नहीं, रोजाना दी बुनियाद ते मुहासबा करिए। अज मैं किसी अपने मुसलमान भाई दे काम आया वां कि नहीं, रोजाना दी बुनियाद ते अपना मुहासबा कर। अच्छा रोजाना दी बुनियाद ते अगर नहीं ते इनू जुमे तो जुमे तक ही कर लो। एक जुमा पढ़िया ते अगले जुमे बह के कल्ला बह के अपना मुहासबा करे। इन्हां 8 दिनां विच मैं अल्लाह दियां नाफरमानियां किन्नियां कीतियां, नमाज़ां पढ़ियां किन्नियां ने ते छड्डियां किन्नियां ने। मैं लोकां दी खिदमत कीती है कि लोकां नूं झिड़का मारदा रहा, किसे दा तावन कीता कि किसे ते जुल्म ही करदा रहा वा। ऐ मुहासबा। अच्छा अगर जुमे तो जुमे तक नहीं कर सकिया ते 1 महीने बाद अपना मुहासबा कर ला। और नबी दे गुलामों महीने बाद भी करन जोगे नहीं। वैसे तो जिंदगी दी सावां दा पता कोई नहीं, महीने बाद भी करन जोगे नहीं ते रमजान तो रमजान तक ही कर लिया करिए। रमजान तो रमजान तक ही अपने नफ्स दा मुहासबा कर लईए ते अपने मालिक जिधर रमजान शुरू हो जाए उधर ही मालिक अगे डिग पवे, उधर ही अपने मालिक अगे चुक जाए। अरशा वाले रब्बा मेरे दिन भी गुनाहां अंदर गुजरे ने, अल्लाह मेरियां रातां भी गुनाहां अंदर गुजरियां ने। मेरे मालिक मैं नेकियां ते कर नहीं सकिया, तेरी तौफीक तो बगैर ते मैं कदम तक नहीं हिला सकदा, तेरी तौफीक तो बगैर ते मैं सांस तक नहीं ले सकदा। अल्लाह 1 साल अंदर मैं आज अपने जमीर दा तराजू उठा के बैठा वां ते अल्लाह नेकियां वाला पलड़ा हौला है। गुनाह ही गुनाह ने, जुर्म ही जुर्म ने, तेरियां नाफरमानियां ही नाफरमानियां ने। ते मालिक अगे डिग के अपना मुहासबा कर गए ते सोनिया अपने खालिक अगे झुक जा ते खेड़े पै जा। अल्लाह मैं उदों तक जाना नहीं, उठना नहीं जब तक माफ नहीं करेगा। और मैं